أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدًا رسول الله أشهد أن محمدًا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون حضرات و حاضرین ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری صرف اور صرف ایک اللہ واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق پروردگار لجپال غوث اعظم دستگیر مشکل کشار رنج بخش گنج بخش فیض عالم
درود و سلام دے لائق سرور کائنات رہبر کامل نبیاں دے امام ولیاں دے دلدار یتیماں دے غمخار ساری کائنات دے سردار حسینہ چو احسن جمیلہ چو اجمل اس محبوب نبی تے ساری کائنات دے سردار تے خاتم النبیین تے میرا مالک میرا اللہ میری اور تہاڈی طرفوں ریت دے ذرات نالو زیادہ پانی دے قطریاں نالو زیادہ درختاں دے پتیاں نالو زیادہ انگنت بے شمار لا تعداد بے حد و حساب اللہ اپنے سہنے نبی تے اپنے آخری نبی تے درود و سلام پہنچائے صاحبوں ساتھیوں مسلمان بھائیوں پچھلے جمعۃ المبارک دے خطبہ دے اندر پیارے نبی علیہ السلام دے اس صحابی دا تذکرہ کر رہا سا جڑا اکھیاں تو معذور ہے جدو او دا نام آئے عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی عنہ فوراً بندے سمجھ جاندے نے کہ اے او نبی دا صحابی سی جو اکھیاں تو معذور سی اکھیاں دی بینائی اور اکھیاں دا نور کوئی نہیں سی میرے نبی دے نال بہت پیار کر دے سن اس صحابی نال اور اپنے مسلح دا مدینہ الرسول دی مسجد نبوی دا غالباً تقریباً 13 مرتبہ مسلح سونپ کے اور ذمہ داری سونپ کے کہ تو جماعت کروانی ہے میرے عبداللہ اسی جہاد تے جا رہے اور ایک آیت مبارکہ بار بار میں پڑھی جمعے اندر لا یستوی القاعدون من المؤمنین آج دے خطبہ جمعہ دے اندر بہت بڑی سعادت کہ انٹرنیشنل قاری استاذ القرآ قاری المقری قاری عبد المتین شہید حفظہ اللہ تعالی جلوہ گر نے قاری امیر معاویہ صاحب بہت بڑے عالم دین بہت بڑے عالم اور میری جماعت دا سرمایہ مولانا لیاقت زاہد ملتانی صاحب حفظہ اللہ تعالی موجود نے لا یستوی القاعدون من المؤمنین والمجاہدون فی سبیل اللہ آیت نازل ہوئی میرے پیارے نبی نے فرمایا اکتب لکھو کہ او بندے جڑے گھراں وچ نے اور دوسرے جڑے میدانہ اندر برابر نہیں ہو سکتے دوواں دا مقام و مرتبہ ایک نہیں ایک کے جہاد کرنے والا دوسرا گھراں دے اندر آرام کرنے والا ایک کے ہو جدا
دا مقصد ہی یہ کہ یا سر کٹا کے شہید بن کے مران گے یا سر بچا کے غازی بن کے جیاں گے. مقام دونوں دا بہت ہے، لیکن جدوں اے آیت نازل ہوئی صحابی رسول عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ پریشان ہو گئے، بے قرار ہو گئے، کہنے لگے مولا میں تے معذور ہاں، معذورہ واسطے کوئی حکم بدلو، فیصلہ بدل لو، اسی معذور کیویں لڑاں گے، کیویں میدانہ دے اندر جاواں گے. تو میرے پیارے نبی دے سینے تھے پھر قرآن آیا، جبریل پیغام لے کے آیا. میرے نبی نے فرمایا میرے پیارے صحابی لکھو. اللہ دے رسول کی لکھنا ہے؟ فرمایا لا یستوی القاعدون. جنہیں حافظ نہیں قاری نہیں سمجھ آ جائے گی انہوں نے، پہلے میں پڑھیا لا یستوی القاعدون من المؤمنین والمجاہدون فی سبیل اللہ. ہن میں کی پڑھنا چاہنا ذرا توجہ. لا یستوی القاعدون من المؤمنین غیر اولی الضرر، غیر اولی الضرر. پیغام دوبارہ آیا کہ محبوب معذور کٹ دیو، ضعیف العمر بزرگ کٹ دیو، کوئی بھی معذور ہے او دے واسطے حکم آرڈر کہ رب والوں انہوں استثناء حاصل ہو گئی. کی ہو گئی؟ بولو کدے والوں؟ ساڑیاں تے تھے ماشاءاللہ صبریاں چو استثناء لینی پہندی ہے نا. ایتھے استثناء رب دے رہا غیر اولی الضرر. لیکن میں عرض کیتا سی کہ عبداللہ بن ام مکتوم جدو عمر مراد نبی، عمر داماد علی نے ایک گل کہی رضی اللہ تعالیٰ عنہ کہ نکلو، ہر کوئی نکلے، بہت بڑی طاقت نال مقابلہ جہاد ایران دے خلاف نکلو. اس وقت بہت بڑی طاقت سی کیسر و کسرا. نکلو. میرے نبی دا پیارا عمر اس دور عبداللہ بن ام مکتوم کہنے لگے عمر میں بھی نکلاں گا، میں نے بھی اجازت دیو. عمر منع کر دے رہے پر عبداللہ منع ہویا. کہنے لگا امیر المؤمنین میں معذور ہاں، میں تلوار نہیں چلا سکتا، میں کمان اندر تیر پا کے نہیں چھڑ سکتا، میں ڈھال پکڑ کے مار کے اندر نہیں لڑ سکتا. لیکن میری گل سن لو، میں کم از کم اسلام دا چنڈا جیڑا ہے نا انہوں پھڑ لواں گا تے میدان اچ نکلاں گا. جدوں تک جان چ جان رہے گی، بازواں چ ہتھاں چ طاقت رہے گی، ادو تک اسلام دا پرچم زمین تے گرن نہیں دیاں گا. یہ ہے شوق شہادت. کی یہ شوق شہادت، شہادت دا شوق ہے. اور مسلمان دا مقصود مطلوب شوق شہادت. لوگوں مومن نہ شاہی چاندہ نہ کسبر کسائی چاندہ نہ چدراہٹ چاندہ. مومن جدوں بھی چاندہ کی چاندہ اللہم ارزقنی شہادتاً فی سبیلکا. اللہ کچھ نہ دے شہادت والی موت عطا کر. اللہ سانو زندہ رکھی اسلام تے، موت دیوی ایمان تے، اور عزت والی موت سانو شہادت دی عطا کرنا. ذرا درد دل نال سارے آمین کہہ دیو. عزیزان من
آ میرے آ مسلمان ویرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا، پروردگار عالم اعلان فرمایا تے کی آکھیا لا یستوی القاعدون، جے محبت پیار نال میری طرف ذرا غور کرو، اللہ دے بندو اللہ والو، جس طرح انا تے سجاکا برابر نہیں، جس طرح عالم تے جاہل برابر نہیں، جس طرح دھوپ تے سایہ برابر نہیں، جس طرح گنگا تے زبان والا برابر نہیں، اسی طرح راہ جہاد اندر جہاد کرنے والا اور گھراں دے اندر آرام کرن والا برابر نہیں ہو سکتے۔ اللہ دے رستے دے اندر کٹ جان والا اور اللہ دے رستے دے اندر جامع سعادت نوش کرنے والا دے گھراں دے اندر آرام سکون کرن والا برابر نہیں ہو سکتے۔ اسی طرح اللہ اعلان کر کے دس رہا لا یستوی القاعدون من المؤمنین غیر اولی الضرر، کہ جیڑا بندہ معذور ہے، جیڑا بندہ کمزور ہے، جیڑا بندہ ضعیف العمر یا کھیاتی بینائی کوئی نام گھراں دے اندر بیٹھن والا، ہر او بندہ جیڑا چو سنبی قائم ہے، جیڑا چوکو چوبند، جیڑا بالکل کڑیل جوان ہے اور اللہ دے رستے دے اندر نہ نکلے اے برابر نہیں ہو سکتے۔ او مسلمانوں اس جگہ تیرا بکھیا غیر اولی الضرر تے جنگ قادسیہ تے موقع تے حضرت عمر دی اس کمان اندر اے لشکر نکلنے والا، اے جہاد کرن واسطے نکلن والے، ایمان والے، قرآن والے، میرے پیغمبر تے صحابہ، میرے پیغمبر تے جانثار، میرے پیغمبر تے پیداکار، انہاں دے اندر ایک اونے جدے بارے رب دا قرآن آیا عبس و تولا، اللہ دا قرآن تے قرآن دی تلاوت کرم 11 آیتاں اپنے قرآن کیاں اتاریاں اس صحابی دے بارے اعلان کر کے فرمایا، اور جدی وجہ تو غیر اولی الضرر اے پیغام آیا، رب نے استثناء دے دیتی اس آیت دے اندر جہاد دا حکم تے آڈر۔ او مسلمانوں حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی انہاں تے بارے رب دا قرآن آیا عبس و تولا ان الأعمى وما يدريك لعله يزكى۔ ایک 11 آیتاں جس صحابی دے بارے آئیاں رب دا قرآن پڑھنا چاہنا ولا تطرد الذين يدعون ربهم، سبحان اللہ سبحان اللہ۔ جے قرآن سن کے سبحان اللہ نہیں کہنی تے کدوں آکھنی ہے اللہ انہاں ساریاں نو قرآن دی دولت نال مالا مال فرما دے، اللہ انہاں دے سینے قرآن تے نور نال منور فرما۔ بھائیو رب دا قرآن اللہ سانو ہمیشہ قرآن نال محبت نصیب فرما، ساڑیاں اولاداں نو قرآن دے حافظ قاری بنا، اللہ ساڑا ہر اعتبار نال تعلق قرآن نال قائم کر دے اور ساڑیاں زبانہ تے اپنا کلام جاری کر دے۔ اللہ اکبر۔ عزیزان ایمان، میرے مسلمان ویران،
رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا قرآن دی تلاوت والا تطرد الذین یدعون ربهم اللہ دے قرآن دی تلاوت کراؤ واصبر نفسک مع الذین یدعون ربهم میرے پیغمبر داؤ اے لاڈلا تے پیارا صحابی حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی دل کے اندر خیال آیا دل کے اندر آواز آئیے اور دل کے اندر حسرت آئیے آکھے عبداللہ جیڑا بندہ اللہ دے رستے دے اندر کٹ گیا او دیا عزتاں بہت زیادہ جیڑا اللہ دے رستے دے اندر فدا ہو گیا جیڑا اللہ دے رستے دے اندر قتل ہو گیا جیڑا اللہ دے رستے دے اندر مر گیا او دیا عزت عظمتاں بہت زیادہ مرنا تے ہے ہی ہے وے گھر دی چادر چار دیواری دے اندر مدینہ شہر اندر مکہ شہر اندر یا کسی اور علاقے دے اندر گھر رہ کے بھی مرنا کیوں نہ ہوئے کہ میدان اندر کٹ جاؤ کیوں نہ ہوئے اللہ دے رستے دے اندر شہید ہو جاؤ کیوں نہ ہوئے اللہ دے رستے دے اندر جان پیدا کر دے میرے اپیرا چاو دی ہوئی اسی کی ہے حق تو یہ ہے حق ادا نہ ہوا آکھے عبداللہ چل چلیے اج مار کے دے اندر اج خلیفہ وقت نے آوازاں دیتی آؤ اج حضرت عمر نے آوازاں دیتی آؤ اج نبی دی مراد نے بولایا اج حاکم وقت نے بولایا اج نبی دی جانثار نے بولایا تے میدان دی طرف چلیے حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ دا اس سوق سعادت حضرت عبداللہ بن ام مکتوم دیا خواہشات دے حسرتا اللہ دے رستے دے اندر کٹ جان دیا اللہ دے رستے دے اندر مر جان دیا آخر میرے اللہ نے حضرت عبداللہ نو شہادت دی موت نال سرفراز کر دیتا اور مسلمانوں میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا نے آوازاں دیتی آکھیا بلال آکھیا این بلال این بلال آکھیا لبیک آکھا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا میں حاضر فرمایا بلال چل مدینے دیا گلیاں بازاراں دے اندر نکل جاؤ آکھیا سونےو آرڈر لگا دیتا جائے فرمایا شہر مدینہ دیا انہاں گلیاں بازاراں دے اندر بلال آواز لا دے آقا میں قادیاں آواز لاواؤ آکھیا اس تو پہلا کہندا رہیا حیا علی الصلاۃ آؤ نماز دی طرف حیا علی الفلاح آ جاؤ فلاح پان والی کامیابی دیاں رحماں دے اندر تے میری سرکار دیاں صداواں میرے پیغمبر میرے آقا میرے ہاتھی نے کیا کھیاؤ اور مسلمانوں بس سہاد چہرے والے واللیل دیاں کالیاں زلفاں والے علم نشرح لک صدرک دے سینے والے ما زاغ البصر وما طغى دیاں سونی آنکھیاں والے کی آکھیاؤ آکھیا اج آواز لانی ہے آکھنا حیا علی الجہاد حیا علی الجہاد دے میرے پاک پیغمبر علیہ السلام دے آؤ نوکرہ دے اندر ویکھے آگے آؤ یہ مار کے دا ذکر رب دے قرآن اندر میرے خالق میرے مالک میرے داتا دے کلام دے اندر آیاؤ دے میں ایدی تلاوت کر کے عرض کراؤ وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ
سبحان اللہ سبحان اللہ مولا جنہ آکھیا سبحان اللہ جنہ تیری پاکی دا اعلان کیتا انہاں نو گناہاں تو پاک کر دے انہاں دے ماں باپ دے گناہ معاف کر دے اللہ دا قرآن اعلان کر رہا والا قد نصرکم اللہ ببدر وانتم اذلہ فاتقوا اللہ میرے اپیرا ایک کلام اللہ دا دے کلام الہی دے اندر اس مار کے دا ذکر میرے اپیرا میرے پیغمبر دے صحابہ نے جدو دیکھے آتے جا رہے نے اور اے مار کا خسوائے بدر دے رمضان المبارک دا مہینہ اس مہینے دے اندر اے روزے دار صحابہ والصائمین میرے اپیرا صحابہ یہ کون صحابہ میرے پیغمبر دی جماعت صحابہ یہ کون صحابہ اللہ دا لشکر صحابہ یہ کون صحابہ اللہ دی جماعت صحابہ دے میرے پاک پیغمبر علیہ السلام دے نوکران دے نوکروں غلامان دے غلامان دے غلاموں ذرا الفاظ دے غور کرنا ایک صحابی ایسا جیڑا میدان اندر نکلے آؤ ادھے ہاتھ اندر تلوارے اور ادھے کل بچاؤ لے ڈھال کوئی نہ ہو ایک ایسا صحابی آیا ہو جدھے کل کمان موجود ہے لیکن ادھے کل چلان واسطے تیر کوئی نہ ہو ایک ایسا صحابی آیا ہو جدھے کل نہ کمان نہ تیر ہے دے میرے پیغمبر دی نوکری اندر حاضر میرے اپیرا انہ دے اندر ایک معاذ ایک محفظ رضی اللہ تعالیٰ ایک دی عمر 8 سال ایک دی عمر 7 سال یا ایک دی عمر جناب 8 سال دوجے دی عمر 9 سال ایک دی عمر 9 سال دوجے دی عمر 10 سال انہاں دیا 10 سالہ تو زیادہ عمرہ کوئی نہ ہو میرے پیغمبر دے کول آئے نے آکھے یا رسول اللہ آکھے سونے حاضر اسی بھی جانا چاہنے آؤ میرے پیغمبر آکھے نہیں نہیں تسی نہیں جاؤ گے وہ دی وجہ تھوڑی عمر لڑائی دی نہیں تھوڑی عمر گھراں دے اندر انہاں گلیاں دے اندر کھیلن کو دن دی عمر میرے پیغمبر نے آکھے آؤ یہ جاؤ چلے جاؤ قافلے چو نکلو انہاں صفا تو جدا ہو جاؤ انہاں صفا تو الگ ہو جاؤ آکھے سونے اساں تے لڑنا ہی لڑنا اسی ارادہ لے کے آئے آؤ میرے پیغمبر آکھیا ایک جائے گا جدی عمر 10 سال اور جیڑا 8 سال دی عمر والا یہ نہیں جائے گا میرے پیغمبر دا نوکر آندا سونے میں گل کرنی چاہنا میرے پیغمبر آکھیا گل کیے آندا سونے آؤ میں تے چاہنا میں لڑنا تے لڑدا لڑدا شہید ہو جاواں میرے پیغمبر آکھیا نہیں نہیں آکھیا سونےو اینو اجازت کیوں میں فرمایا ایک خبر اٹھاؤ یہ جناب قد کا ٹھیک ہے یہ تے لگدا کہ چلے پھرے گا لڑے گا لیکن تیری عمر بھی تھوڑی تے تیرا قد بھی چھوٹا آکھیا سونےا میں چاہنا میری تے میرے بھائی دی کشتی کرواؤ میری تے میرے بھرا دی کشتی کرواؤ تے پتہ لگ جے گا ہن توجہ ہے جے جذبہ جہاد شوق شہادت دا شوق ہوئے نا تے پھر بندہ گھراں وچ آرام بولو تے صحیح پھر اسمبلیاں دے فلور تے مراعات نہیں پھر بندہ میدانہ چ نکلدا ہے پھر بندہ تساں پتہ نہیں ویکھے نے کہ نہیں بارڈر ایریے بڑی بڑی سفر کیتے او ایریے جتھے انڈیا تے پاکستان دی سرحد دے ادھر پاکستان دی فوج کھڑی ہے ادھر انڈیا دی کھڑی ہے سامنے ادھر سور میں ہوندے نے 10-10 12-12 15-15 20-20 تے اسے جگہ تے ساڈا ایک نوجوان ٹہل رہا ہوندا ہے کہو سبحان اللہ صرف ایک نوجوان یقین کرو ادھر بھی گنہ نے ادھر بھی گن نے کلاشا نے ہاتھے
ترئی ہے کھڑا ہے جوان یہ ٹائم لے کے کھڑا ہے ادھر سواں دی تعداد اتنے او کنی دور تک چیک پوسٹاں تے ایک نوجوان کھڑا ہے وجہ کی ہے وجہ اے بے نو پتہ ہے کہ جیڑا رب نے میرا روب بنایا ہے وہ اے دا نہیں بنایا اللہ انہاں سارے دا اے ہوئی روب بنا دے کہو ذرا آمین هو الذی ارسل هو الذی ارسل رسولہ هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا سبحان اللہ نوجوان کھڑا ہے اور اسی طرح یہ صحابی رسول میرے نبی دا نوکر بھائی دے نال ہویا آگے آکھیا سونیو کشتی کرواؤ اے طاقتور یا میں طاقتور اے پہلوان یا میں پہلوان اے دلیر یا میں دلیر اے بہادر یا میں بہادر یا دونے اس لائقہ آؤ تے صحیح میرے نبی نے آکھیا ٹھیک ہے اجازت ہے اے ہن کان وچ کی آندا آندا گل سن ویر ویراں دیاں باواں ہوندیاں نے ویر ویراں دیاں باواں ہوندیاں نے او میں تیری باں ایک تے ایمان تیرا بھی ہو میرا بھی ہو رسول تیرا بھی ہو میرا بھی ہو باپ تیرا بھی ہو باپ میرا بھی ہو ماں تیری بھی ہو ماں میری بھی ہو میری تیری ماں نے کیا ہائے کاش کہ میرا آج خامد زندہ ہوندہ میدان اندر جاندہ میرا بھائی ہوندہ میدان اندر جاندہ تے یار ماں دیاں دعاواں دا رزلٹ بن کے چلنے ہن تو انج کر تو تے قبول ہوئی گیا ہے منظور نظر ہوئی گیا ہے منظور نظر ہوئی گیا ہے تے کیوں نہ ہوئے کہ میں تینوں تھوڑا جے ہاتھ لاواں تے ٹہ پئی کی کری ٹہ پئی تے تیرے ٹہن نال میرا کام بن جائے گا سبحان اللہ میرے نبی دا نوکر ہویا پھر اس طرح توجہ انجی ہویا ایک وری گرایا دو وری گرایا تین وری گرایا تے نکا ویر ہن جدو قبول ہو گیا نا منظور ہو گیا تے پتہ بڑے پرانو کی آندا ہے کہندا بظاہر تو ڈگے ہیں ٹٹھائیں ٹیپے آئے لیکن تینوں پتہ ہی نہیں رب نے تینوں اچھیاں کنہ کر دیتا ہے بظاہر گرے آئے لیکن رب نے تینوں کھڑیا کر دیتا ہے اللہ انہوں دین اسلام لئی انا چھوڑ کے اللہ دین اسلام دا نوکر سونے نبی دا غلام بنا دے عزیزان ایمان میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا وجہاد فی سبیلہ میرے پیغمبر علیہ السلام دا اے لاڈلا تے پیارا نوکر اے جانثار تے غلام تے فداکار اس طرح مار کے دے اندر میرے نکلے آؤ اے قسمہ اٹھا رہے نے تے زبانہ تے ترانے جاری نے دے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے غلامان دے غلاموں ذرا الفاظ تے غور کرنا آیاندے نے قسم کھائی ہے مر جائیں گے قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو میرے ابیرہ ذرا الفاظ تے غور کر ابو جہل دے خلاف دے مار کے دے اندر نکلن والا میرے پیغمبر دا صحابی دے مار کے دے اندر نکلے آؤ آندے نے قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو سنا ہے کہ وہ کالی
قربانیاں دیتا ہے محبوب باری کو میرے ابیرا میدان اندر آخر وجہ کی یہ تے مومن دی دل دیاں آوازاں یہ تے مومن چاندہ کہ میں اللہ دے رستے دے اندر کٹ جاواں جامع شہادت نوش کر جاواں اور مسلمانوں آؤ سرا انہا لفظات غور کرنا میرے پاک پیغمبر علیہ السلام دا یہ لاڈلا تے پیارا صحابی حضرت عمر بن جموح رضی اللہ تعالیٰ تے میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے قرآن آیا لا يستوي القاعدون من المؤمنين غير أولي الضرر رب اندہ جڑا معذور نہ جائے اللہ کہندہ جڑیاں اکھیاں دی بنائی کوئی نہ ہو بے شک گھراں دے اندر ہوئے جہاد واسطے نہ نکلے رب کہندہ جڑا معذور ہے انہوں مار کے دے اندر نکلن دیاں اجازتہ کوئی نہ ہو لیکن میرے پیغمبر دا لاڈلا تے پیارا صحابی حضرت عمر بن جموح رضی اللہ تعالیٰ دے میرے پاک پیغمبر علیہ السلام دا لاڈلا دے پیارا صحابی یہ چاہتا کہ میں اللہ دے رستے دے اندر کٹ جاواں اللہ دے رستے دے اندر میں مر جاواں میرے ابیرا یہ نکلے آؤ مار کائے احد دے اندر یہ اولاد یہ بیٹھے آئے نے انہیں آؤ چلیے اللہ دے رستے دے اندر جہاد واسطے تے باپ کی اندر باپ اندر ممی چاہواں گاؤ اتیا بیٹھے آنے کی آکھے آؤ آکھے ابو جی میرے ابیرا بیٹھے قریب آئے نے ان آکھے پاپا نہ جانا او دی وجہ سی چار بیٹے اسی تیری اولاد میدان دے اندر جاواں گے سرکار مدینہ نل مل کے حبیب خدا نل مل کے محبوب رب ذوالجلال نال مل کے اسی لڑاں گے جامع شہادت نوش کران گے اسی شہید ہو جاواں گے مارکہ حق دے اندر کفار دے مقابلے دے اندر لڑاں گے میرے ابیرا ذرا توجہ کر وَمَن يُقَاتِلْ فِي سَبِيلِ اللَّهِ فَيُقْتَلْ أَوْ يَغْلِبْ فَسَوْفَ نُؤْتِيهِ أَجْرًا عَظِيمًا وَمَن يُقَاتِلْ اللہ دا قرآن پڑھ رہے اللہ دا قرآن اور مسلمانوں یہ کٹ گیا پھر بھی عزت یہ بچ گیا پھر بھی عزت او یغلب فسوف نؤتیہ اجرا عظیما ذرا الفاظ تے غور کر بیٹے آکھے بابا اسی ہے ماسی جاواں گے آکھے ابو جی نہ جانا لیکن باپ نے آکھے آؤ میں ضرور جا کے رہاں گا جہاد کراں گا لڑاں گا کٹ جاواں گا اللہ دے رستے دے اندر آخری بحث چلتی جا رہی ہے تے بحث کر دیا حضرت عمر بن جموح تے میرے پیغمبر دے صحابہ عمر بن جموح تے بیٹھے آئے نے آکھے آؤ چلیے اللہ دے نبی دی خدمت دے اندر تے میرے پاک پیغمبر علیہ السلام دے کول آ گئے نے آکھے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول میری اولاد ہے کریل جوان نے بہادر شجاع نے اور یہ چاہ رہے نے کہ بابا تسی معذور ہو تھوڑی لت ٹھیک نہیں لنگڑے ہو لت تو نہ جاؤ اسی جو ہیں ماں دسو گل وچ وزن ہے کہ کوئی نہیں وزن بہت ہے کہ بابا اسی ہیں ماں جوانا نکلیں گے تھوڑی خواہش دے مطابق جہاد کریں گے نہ جاؤ اسی تیار تے میرے سوہنے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم گل سنی دومان تے باپ کی آندہ ہے باپ آندہ سونے ہو میرا بھی دل کردہ ہے میرا بھی دل کردہ ہے کی کردہ ہے دل کردہ ہے اللہ دے رسول مار کا ہوئے
تے مار کے دے اندر میں لڑا، میں مرا، میں کٹ جاواں تاکہ کل قیامت دے دن شہداء دیاں صفاں چو اٹھ جاواں۔ میرے نبی نے کی فرمایا؟ بھئی تو انج کر، بچے نے مان لے۔ فرمان لگے اللہ دے رسول نہ انج کرو، میری داڑھی ویکھو، میں سفید، میں ضعیف، میں بزرگ، میری بزرگی ال ویکھ کے اجازت دے دو۔ سبحان اللہ، کہو حضرت سبحان اللہ۔ وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے، وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے، وہ حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے۔ آکھیا سونیا جے تسی اجازت دو گے تے میں بھی کل قیامت دے دن شہداء دے اندروں اٹھ جاواں گا۔ سونیا اجازت دے دو تے میرے پاک پیغمبر علیہ السلام نے کی آکھے آؤ عمر لبیک آکھا سونیا کی گالے۔ فرمایا تیری اولاد جوان ہے، تیرے بچڑے جوان نے، اے میدان اندر نکلن گے، لڑن گے تے جام شہادت نوش کرن گے۔ اے تیری نیک اولاد تیرا صدقہ جاری آوے، اے تیری نیک اولاد تیرا بہترین سہارا ہو۔ آکھیا عمر نہ جاؤ، حضرت عمر بن جمود آؤ، اسرار انکار تے غالب آ گیا ہے۔ جدو انکار کیتا ہو، جدو انکار میرے نبی نے کیتا ہو، حضرت عمر بن جمود نے رونا شروع کیتا ہو۔ آکھیا سونیو میرا دل کردہ آئے، میرا دل چاندہ، میرے دل دیاں حسرتہ خواہش آؤ، میرے دل دیاں آرزوات آواز آؤ کہ میں جا کے رہا نہ ہوں۔ میرے پیغمبر نے کی آکھیا عمر چلے جاؤ، جدو جان دیاں باری آئی آؤ، اپنے بیٹھے آنو بولا آؤ، اپنی گھر والی نو سدے آؤ، اپنی بیوی نو آوازاں دیتی آؤ۔ آکھیا کچھ گلا کر لئیے، میرے ابیرا ذرا توجہ کرنا ہو۔ اپنی بیوی نو آواز مار کے آکھیا کلمینی، میرے نال تھوڑیاں جیاں گلا کر، نہ جانے دوبارہ زندگی دے اندر میرا تیرا میل ہوئے نہ ہوئے۔ میرے ابیرا بابیلا کوئی نہیں، ایتھے رونا تھوڑا کوئی نہ ہو۔ میرے پیغمبر دے صحابہ، میرے پیغمبر دے جانثار، باپ بھی کٹ مرن نو تیار ہے، اولاد بھی جہاد واسطے تیار ہے۔ انہاں بچیاں نو بٹھایا، آکھیا بیٹو دعا کریے۔ بچیاں دعا کی دیئے تے کی آکھیا مولا شہادت دی موت چاہی دیئے۔ رب نال گلاں شروع کر دیتیاں، رب نال باتاں شروع کر دیتیاں۔ کس اللہ نال جڑا رب کہندا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي انی فَإِنِّي قریب، جڑا رب کہندا جدوں سوال کرے گا میں تیرے بڑا قریب آؤ۔ اجیب دعوت الداعی اذا دعان فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ جیڑا رب کہندا آ جاؤ، او میرا بندہ آ جاؤ، اللہ میں تینوں پکارا تے کس طرح پکارا؟ فرمایا جنہیں مرضی پکار، آہستہ پکار، ہولی پکار، رمضان مسجد دے اندر بیٹھ کے پکار، ہاتھی ٹیکسٹائل مل تے کاروبار کر رہے آئے، مزدوریاں کر رہے آئے، اپنے کھاتے دے اندر بیٹھا ہے، تیرے سجے کھپے مزدور نے، تیرے احباب رفقا
رفقا نے تے انہاں دے سامنے تیرا دل نہیں کردا دل دیاں گلاں کرنو آواز دینا تیرا کم ہے تیرے دل دیاں سن لینا میں اللہ دا کم ہے فَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ میں تیری سارا دنالوں بھی قریب آؤ ایڈا نیڑے ایڈا قریب اور کوئی نہیں ہو آجا آواز دے بچے آکھیا اللہم ارزقنی شہادتاً فی سبیلک ماں نے آکھیا آمین بابا کہندا آمین تے ہن اس باپ دی واری آئی ہے انہیں بھی ہاتھ اٹھا لینے اور مسلمانوں ذرا گل تے غور کرے آجے ایک بیٹا دعا کردہ تے کہندا مولا کسے بڑے کافر نال میرا مقابلہ ہو جائے او انال ملڑا لڑدا شہید ہو جاواؤ تے دوسرا بیٹا کہندا باپ تے ماں کہندے نے آمین ہن دوسرا بیٹا کہندا مولا میں لڑا میں کٹ جاواں شہید ہو جاواں میرے پیغمبر دے نوکر آکھیا آمین ہن جدوں ویکھیا اس باپ دی باری آئی اس معذور باپ نے اس چٹی داڑھی والے باپا نے ہاتھوں اٹھا لینے جدوں انہیں ہتھاں نو چکیا آکھیا اللہ ہم ارزقنی شہادتاً فی سبیلک آکھیا مولا میں موت منگنا میں دسو ہاں کوئی بندہ دیوبندی دوست میرے بریلوی بھائی اہل الحدیث حضرات کوئی عالم یہ نہیں کہہ سکتا کہ منہ موت منگنی جائز ہے موت منگنی حضرت شیخ قاری لیاقت صاحب ملتانی صاحب علامہ صاحب اگر کوئی کمی ہوئے تو اصلاح کرنا نبی علیہ السلام نے موت منگن تو منع فرمایا موت منگن تو کئی بندے اک تھک کے ادھے نالے تے ماری جائیے تے چنگا ہے نک ڈوب کے نہیں مر جاندہ کیوں ہے کیا یہ جڑا ہریا ہوئے نا ہریا بوستل او موت منگدہ ہے جڑا مومن مصائب میں نہ گھبرانا یہی مومن کی پہچان ہے توجہ ہے کم ہمتے نے او کم ہمتے نے او جڑے شکوا کرن مقدران دا اگن والے اگ پیندے نے سینہ چیر کے پتھران دا شکوے نہ کریا کر شکر کریا کر کی کریا کر شکر تے میں گل کر رہا سا میرے نبی دا نوکر انج ہاتھ چک لے نے مسلمانوں جدو ہاتھ اٹھائے نے آکھیا مولا اللہم ارزقنی شہادتاً فی سبیلک مو شہادت عطا کرنا تے اگلے لفظات غور کر فرمایا بلا تردنی الی اہلی مو شہادت دی آئے تے میرا لاشا میرے گھر وال نہ آئے میری میت میرا لاشا بلا تردنی الی اہلی بلا تردنی الی اہلی میرے گھر وال میری لاش نہ لٹانا اسے جگہ تے جتھے میں شہید ہو جاواں پرندے میرا جسم نوچ لین درندے میرا جسم کھا جان کل قیامت دے دن میں اونا دیا پیٹا چو نکلا منو گھر نہ لٹانا میدان امر مار کے دے امر بن جمو شہید ہو جاندے نے جدو شہادت ہوئی
انہاں سب نو دفنا دیتا گیا حضرت عمر بن جمود لاشا جدو سواری تے بٹھایا گیا سواری تے سوار کیتا گیا ہے عمر بن جمود دی میت نو جدو جناب ادھر مدینہ الرسول وال جدو روانہ کیتا گیا انہوں مار دینے سواری چل دی کوئی نہیں اور جس طرف کر دینے سواری چل پیندی ہے سچے کھپے موڑے آؤ تے سواری چل دیئے جدو مدینے وال منہ کر دینے سواری نہیں چل دی میرے پیغمبر نے آکھیا ہے کوئی جڑا عمر دے بارے دسے گا آکھیا یا رسول اللہ بیٹا موجود ہے گھر والی موجود ہے میرے پیغمبر نے سوال کیتا آکھیا کوئی آخری دعا جڑی میرے عمر نے کیتی ہوئے فرمایا ہاں ہاں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دعا جڑی کر کے آیا کہ جدو میرے تے موت آ جائے پہلی گل موت شہادت دی عطا کرنا ربا موت شہادت دی عطا کرنا تے تجھی گل میرا لاشا میری میت میرے گھر نہ لٹانا میرے گھر میرے شہر مدینے اندر نہ لٹانا اسے جگہ تے رہنا چاہنا تے قیامت والے دن اسے جگہ تو اٹھایا جاؤں میرے پیغمبر نے آکھیا مبارک ہوئے میں عمر بن جمود جنت دے اندر صحیح سلامت چل دیا ویکھے آئے او دی جڑی ٹانگ جڑی لت تو معذور اللہ لت صحیح کر دیتی ہے اے جے شوق شہادت جامع شہادت جے توجہ کرے تے میں اس طرح عرض کراؤ میرے پاک پیغمبر علیہ السلام دے غلاموں اللہ دا واسطہ جے سرا گل تے غور کرنا میری سرکار آکھیا میرے حبیب آکھیا آمینہ دے لال آکھیا عبداللہ دے چند آکھیا مکے تے در یتیم فرمایا ہے حبیب خدا نے فرمایا آکھے علی شہید اند اللہ یہ ست و خصال میرے نبی آکھے جڑا بندہ جامع شہادت نوش کرے گا اللہ انہوں 7 انعام عطا کرے گا اللہ انہوں 7 چیزاں عطا کرے گا میرا اللہ 7 فضل کرے گا 7 دیا خصوصیات دوسرے نالو الگ تھلگ ہون گیا آکھیا سونے انہاں دے بارے دسے آ جائے میرے پیغمبر نے فرمایا یغفر لہو بی اولی تبا میرا اللہ جدو اے مرے گا جدو اے دیتے موت آئے گی اللہ اے دے سارے گناہی معاف کر دے گا او مسلمانوں سرا گلتے غور کرنا نمبر 2 کی فرمایا بھائیارا مقادہ من الجنہ میرا اللہ کہندہ اے جیڑا شہید ہے میری سرکار نے دسے آؤ ادھروں ادھی جان نکلے گی ادھروں اللہ دی جنت دا مہمان بن جائے گا 2 گلہ ہو گیا وَيَبَيُ جَارُ مِنْ عَذَابِ الْقَبْرِ اور لوگوں جڑا شہید ہے انہوں قبر دا عذاب نہیں ہوئے گا انہوں اللہ قبر دے عذاب تو بچائے گا تے میرے پیغمبر نے کیا کھیا وَيَأْمَنُ مِنَ الْفَزَعِ الْأَكْبَرِ جس دن ماں بیٹے دا سہارا نہیں بنے گی جس دن باپ بیٹے دا سہارا نہیں بنے گا جس دن ماں اپنے دودھ پیندے بچے نو چھاتی تو جدا کر کے زمین تے چک کے مارے گی قیامت والے دن جدو خوف ہی خوف جدو وحشت ہی وحشت جدو پریشانی ہی پریشانی آؤ جدو سورج سوانے سے دے آ جائے گا یہ زمین تانبے دی طرح تپ دی نظر آئے گی میرا اللہ اس دن اس شہید نو اپنی رحمتان الخوف تو پاک کر دے گا میرا اللہ ادھے واسطے آسانیاں پیدا کرے گا اگلی گل تے غور کر ایک انتا جا اے جناب کنیاں ہو گئیاں 4 اور 5ویں تے غور کر فیوسعو علی رأسہی تاج الوقار میری سرکار آکھیا
نبیاں دے امام ارشاد فرمایا شرع گل تے غور کر کوئی گل کردا اللہ دی عزت دے عظمت دی قسم میرا دل خون دے آنسو روندا ہے کوئی ایسا باپ نہیں جیڑا بیٹے دے کندھے نو اٹھائے بیٹے نو کندھا دے او دے کندھے مضبوط ہون حافظ عبد الرؤف یزدانی صاحب مولانا حنیف ربانی صاحب انہاں نو پوچھ کے ویکھو اے صدمہ ماپیاں نو رلا دیندا ماپیاں نو کمزور کر دیندا ہے اس جگہ تے باپ اپنے بیٹے نو کندھا دیندا ایدی آنکھیاں چوں آنسو ہی نہیں آندے میں وہ باپ ویکھے آئے جڑا فوج چوں ریٹائرڈ ہویا جدوں ریٹائرمنٹ ہوئی ہے تے بیٹا فوج بھرتی ہو گیا پاک فوج دا اے جوان مارکائے حق بنیان مرسوس جدوں شروع ہوندا تے آندا بچیا جدوں تیری میت آئے جدوں تیرا لاسا آئے تیری کانڈ تے منو گولی دے نشان نظر نہیں آنے چاہیے دے تیرے سینے تے نشان ہون دشمن نالے جدا لڑی کہ تیرا سینہ زخمی ہوئے سینے تے گولیاں کھا کے آئی کانڈ تے وار نہیں ہونا چاہیے دا جے تیری کانڈ تے وار ہوئے گا تیرا باپ تیرا لاسا وصول نہیں کرے گا جے تیرا سینہ چلنی ہوئے گا تیرا باپ تینو چم کے سینے لائے گا اس ماں کو لو پوچھ جدائی کوئی بیٹا سونے دے چمچ لے کے جمے آئے نکے نکے بچے جامع شہادت نوش کر گیا بڑا مال بڑی پراپرٹی بڑی جائیداد کس وجہ تو فوج گیا ہے کہندہ اللہ مو شہادت دی چاہی دیئے اور لوگوں لکھا من سونا ہوئے اس شہید دے جذبے نال تو لے آ جائے شہید پسند نہیں کردہ کل قیامت دا دن ہوئے گا میری سرکار آکھیا یہ دے سر تے اللہ تاج سجائے گا وَيُوزْغَعُ عَلَىٰ رَأْسِهِ تَاجُ الْوَقَارِ الْيَاقُوتُ مِنْهَا خَيْرٌ مِنَ الدُّنْيَا وَمَا فِيهَا جو دنیا دے اندر زمین و آسمان دے اس خلا دے درمیان کل کائنات دیا چیزاں رکھ دے ہو اس تاج دے نال جیڑا ایک یاقوت لگے آئے او دا مقابلہ کوئی نہیں کر سکدا تے میری سرکار آکھے آئے نمبر 6 میرے نبی آکھے آئے یہ جیڑا شہید ہے یہ دے بارے میری سرکار آکھیا وَيُصَبَّجُ سُنَّتَيْنِ وَسَبْعِينَ زَوْجَةً مِّنَ الْحُورِ اللہ ایک نہیں دو نہیں 10 نہیں 20 نہیں 72 حورا نال ایدہ نکاح کر دے گا کنیا حورا نال 72 اور آخری گل کراں میرے نبی فرماندے نے پھر اللہ کہے گا شہید نو کہ دعا کر جڑی کرے گا وَيُشَفَّعُ فِي 70 مِّنْ أَقَارِبِهِ میں تیری سفارش نال او شہیدہ تیری وجہ تو صرف تیری شہادت کی وجہ سے آج میں یہ کہتا ہوں ہاتھ اٹھا شفاعت کر اور تیری شفاعت پر تیرے قریبی رشتہ داروں میں سے 70 آدمیوں کو جن کو جہنم کی طرف دھکیل دیا گیا جہنم میں داخل کر دیا گیا شہید سے رب کہے گا شفاعت کرنا تیرا کام ہے اور 70 آدمیوں کو
جہنم سے نکال کر جنت میں داخل کر دینا میں اللہ کا کام ہے۔ اس واسطے میرے بھائیوں، شہید کی جو موت ہے وہ قوم کی حیات ہے۔ وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ۔ آخر دعوانا